اللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء اللہ شفاؤں کا شفاء اللہ یغادر السقامات اللہ جتنے تیرے بندے بیمار نے مولا شفا ماں عطا فرما ہسپتالاں دے اندر کراں دے اندر جتے جتے مومن مسلمان بیمار نے اللہ شفا ماں عطا فرما اے میرے مولا اس مجلس اندر کوئی دکھی آیا تے دکھ دور فرما اللہ کوئی پریشان آیا پریشانیاں دور فرما اے میرے مولا کوئی بے اولاد آیا صاحب اولاد بنا اللہ اولاداں دیتیاں نہیں تے ماں باپ دی خدمت کرم دی توفیق عطا فرما اے میرے مولا کریم اللہ کوئی بے نماز آیا صف اول دا نمازی بنا اے میرے مولا کریم اللہ اس مجلس اندر ایسے لوگ بھی بیٹھے نے اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ ایک ایسے بندے نے جنہ دا باپ دنیا تو چلا گیا ایسے بھی لوگ نے جنہ دی ماں دنیا تو چلے گی قبرانو جنم دا باغ بنا اللہ جنہ دے پیارے اس دنیا تو چلے گے قبرانو حد نگاہ تک وسیع فرما اے میرے مولا تیرے بندے عشاء دی نماز پڑھ کے رات گے تک بیٹھے رہنے اے میرے مولا انہاں دا بیٹھنا قبول فرما اللہ جتوں چل کے آئے نے اللہ قدم قدم تے گناہاں نو معاف فرما اے میرے مولا کریم اللہ علماء دا بیان کرنا سامعین دا سننا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرما اے میرے مولا کریم اللہ اے میرے بادشاہ اس مجلس اندر ایسے لوگ بیٹھے نے بیٹیاں جوان نے اللہ ماں باپ دی خواہش دے مطابق اچھے رشتے میسر فرما اے میرے مولا کریم اللہ جنہ دیاں بیٹیاں سسرال اندر پریشان نے میرے بادشاہ دنوں تیری عزت دا واسطہ ہی اللہ انہاں بیٹیاں دے دکھ تکلیفاں دور فرما اے میرے مولا اس پنڈ دے اندر اللہ جنہ دیاں بیٹیاں لوگ اغواکار اللہ بیٹیاں بچیاں نال زیادتیاں کرنے والے اغوا کر کے بچیاں دا قتل کرنے والے اللہ انہاں ظالمانو ہدایت نصیب فرما اے میرے مولا کریم اللہ بیٹیاں دیتیاں نہیں بیٹیاں دی عزتاں دی حفاظت فرما اے میرے اللہ میرے ملک دے اندر 6-7 سال دیاں بچیاں دیاں عزتاں تار تار کر دیتیاں گئیاں اللہ بیٹیاں دیتیاں نے مقدر اچھے بنا اللہ دی رات دا ویلا ساڑے کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرما اے میرے مولا کریم بادشاہ اللہ جنہ ساتھیاں جدائے پروگرام کروایا ہے تامن کیتا بھائی محمد شفیق صاحب بلال صاحب غلام مرتضی صاحب اور انہاں دے رفاقہ انہاں دے ساتھی نام تو واقف نہیں اللہ انہاں اس پروگرام نو انہاں واسطے ذریعہ نجات بنا اے میرے مولا کریم جنہ تامن کیتا ہے محبت کیتی ہے اللہ انہاں دیاں محنتاں قبول فرما اللہ جتوں میرے ویر بزرگ ساتھی میریاں ماما بہنا اللہ چل کے آئیاں نے قدم قدم تے گناہاں نو معاف فرما اے میرے مولا میرے بھائی غلام مرتضی صاحب دی دادی جان دی قبر نو جنت دا باغ بنا اللہ دادا جان دے درجات بلند فرما اے میرے مولا کریم اللہ قاری محمد احمد عابد صاحب شاہ کوٹ تو تشریف لے آئے نے اللہ انہاں دے والد محترم دی قبر نو جنت دا باغ بنا اے میرے مولا میرے والد محترم مولانا عبدالغنی حمدی صاحب اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ اسے سال سانو سارے آنو بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما اے میرے مولا کریم جو منگیا وہ بھی عطا فرما جو نہیں منگ سکے بن منگے عطا فرما اللہ میرے بڑے پیارے بھائی میاں محمد محبوب عالم صاحب اللہ میاں ایف ایس ڈی سی ڈی والے اللہ عشاء دے بیٹھے نے اللہ تیرے دین دیاں گلاں ریکارڈ کر رہے نے میرے مولا انہاں دیاں محنتاں اپنے دربار اندر قبول و منظور فرما اے میرے مولا بھائی عبداللہ صاحب دیاں محنتاں قبول فرما اے میرے مولا ساڈے سارے نو معاف فرما اے میرے اللہ میرے بھائی محمد آشان صاحب بیٹھے نے اللہ انہاں دیاں
محنت قبول فرما اللہ ساڈا تیرے تو علاوہ کوئی نہیں اگر تو نے ہمارا مقدر نہ بدلا یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ تیرے دیوانے اگر یوں ہی لوٹ جائیں بتا تیری نظر کرم کس لیے ہے اللہ جو منگیا بھی عطا فرما جو نہیں مانگ سکے بن مانگے عطا فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اج دا بھائی سارا پروگرام میاں محمد محبوب عالم صاحب میاں سٹی والے